براق وادی گئی ہے سجاد سجاد جنازہ کئے دن دا بل سن سجاد جنازہ کئے دن دا سجاد جنازہ کئے دن دا ودا تر سے کے تئی چا ویرن جتھ مل دیے جا دفنا ویرن سجاد جنازہ بی بی مبارک قبول کری ودا تر سے کے تئی چا ویرن دفنا ویرن سجاد جنازہ کئے دن دا بتا تر سے کہتے چا ویرن جت مل دی جا دفنا ویرن سجاد جنازہ کئے دن دا بتا تر سے کہتے چا ویرن جت مل دی جا دفنا ویرن او بتا پوچھ سے کہتے ایک ایک تو بتا پوچھ سے کہتے ایک ایک تو تو قبرستان دارا ویرن جت مل دی جا دفنا ویرن سجا نام نشان بہت نا دے کہ ویر ملار غریبان دے کئی لکی آئی جاتے کبار بنا کئی لکی آئی جاتے کبار بنا تیری آپ نشان مٹا ویرانا جت مل دیے جا دفنا ویرانا منت کریں نا سارے عزادار جڑے جڑے نا انہا روشنیاں دے نیڑے بیٹھے ہو نا یہ روشنیاں دے نیڑے یہ روشنیاں ایک لازے واسطے کوئی بندہ اٹھی کے نہ بند کرے میں تو کو زندہ نے شام دا ایک وین سرائے ایک لازے واسطے سارا دین جو ذکر سنی آئی سارا دین یہ جڑیاں روشنیاں نا یہ روشنیاں کوشش کرو اگر بند ہو سکتی ہیں اس واسطے پیادہ جو زندان شام چراغ کوئی نہیں آنکھیں ماں اجڑی سمپو کے دن دھی قصہ میں سنا ماں ایک بادشاہ دا حکمے تو فکر سن زندان شام چرا کوئی نہیں کہلے زندان دی سجی دیوار نال رو من دے وینہ دین کہلے کھبی دیوار نال وین بلندو دین اللہ جان دے جدہار پر ددار نماز تحجد بعد لحظے وستے آرام چھتے اگر لحظہ آرام کرے یا کوئی پردہ دار لیکن اسے لئی پاک سین دے وینا دین بابا میں رول گئیاں اوہ لے سین مسوما دیا یا باب وانگو مسوما سین دیا مد وینا دا باب وانگو دیوان جلوری یا نور آئینی یا بردہ قلبی قصہ میں سنا ایک بادشاہ دا بی بی آدھی مسومہ او بادشاہ دادا سونا پترا دال حوث دا اندھے بہو خدای کو تے خوشی
ہر عرشاں تئی بچڑی حیوں دی شاہی قصہ میں سناواں ایک بادشاہ دا بی بی معصومہ او بادشاہ تو سونا پتراں نال کیا وسدا ہویا ددار ہے نہ کرے اللہ جان دے بہر نی سین معصومہ ماں تے گل چ بھائی باقیاں دی اماں دسا تسئی او بادشاہ جو جگ تو سونا وسدا ول ہویا کے بی بی آدی معصومہ او بادشاہ ایک دید وچ چین کو سس بچڑے کیتے قاتلا چا زبا ہے ہائے رکھا مارن والے ہن بھیڑی واسطے دینیاں رہیاں قرآن پچھاوے چند قدماں تے بھی کسدا دہدی رہی جان کے میں خواب اے وہن شروع کیتا ہے اللہ جاندا ہے کوئی وکھرے مصائب نے پیو تے بھی دے میں پیا دا باپ تے بھی دی او وکھری کہانی موت گئے خیر ہے قبول کری آسم کان دل تو شروع تھی زندہ تیرت گئے ملن گئی بابے تی بھج گئی بابا ملن وائے خدا جانتا ہے روز میں سن دیں وست بے توجہ آمت ہے کو دعا دے وچ دعا دے وچ دعا دے وچ ایک جملہ حدیعہ پیا کرے نا دعا دے وچ سارا جہاڑا رننا ہے نا مولا جان دے تو پانی رننا ہے قبلہ رت رومنا لا دے بابا اتنا میں نہیں رو سکیا جتنا اجڑ گیا تو تا پانی رننا ہے خدا جان دے ہن اتنا بے نواد ذکر تواڈے علاقے چ مولا سردار دی زندگی کرے بھائی اصغر دی خاندان سمیت وسط رہن یہ ہن بانی دی حیثیت ہے سارے عزادار دا تسا سارے دا میں ایویں سمجھو نوکر مولا جان دے سارے دا نوکر ایک جملہ ہدیہ کرے نا اے ایویں سمجھو دعا پیا منگوینا اے دعا صرف اے آمین یا ہے نہیں کرنی نال گن وجنی ہے اس واسطے پیا دا جتھا جتھا بیٹھے ہو آخری مکان سمجھ کے یہ نوکر دی گل اپنے نال گن وجو ساری زندگی بھاویں جتنا فرداں ہیں تو جتنا چاہے دے دیاں بھیڑاں کو مرضی آئی میں صرف اتنا پیادا جے پھر داؤں اپنی زندگی اچھ دیاں تے بھیڑا کو کربلا گھنوائیں وجہ وجہ دسینا وجہ دسینا پورا شوق زمانہ ہے اللہ نصیب چنگے کرے دیاں بھیڑا دے لیکن اپنی زندگی اچھ کربلا گھنوائیں سے جدہ اپنے میرے والے پاسے نمان کر کے آکسن رکھ بابا اکبر دی جاگیر لکھا گیا غریب کربلا دی غریب ون کے آکھے مولا تے کو اپنی دیاں نہیں رو سکیا میں دیاں رلا کے آیا جدہ کربلا ون کے کھڑو سے اسے لے تک سکون مل سی روح کو روح کو سکون مل سی جدہ بہنہ قدس ہے زیہ جانے جس قرآن تا کیا دی رہیے نہ مارو نہ ماری آمت قدس ہے امام حسین نی مطل کے ڈاؤں کا مقام ہے پیو کمر دات دی آدی ای نہ مار دی کمر دات پیو آدھائی نہ مار آمت قدس ہے امام حسین
حسین دی چار سالا وزیت عطا ترکاونے بابے وسدے ہوئے تیر اچانک رک گئے بس میں دعا منگوینا خدا جان دے جتنے دیر ہو گئی ہے بے نوا دے ذکر چلون دے بیٹھے ہو ایتا جڑا اجڑ کے وال گئی ہیں نا مدینے علی دیاں دھیاں عورتاں سین دی حالت لے کے مدینے دیاں وسدیاں مستوراں اجڑیوں یا سینی دی حالت لے کے اپنے گھر ون کے رومے نہ تے مرد پوچھ دیاں سیدہ دے ویلے چ ہو کے آئے ہو کیڑی حالت ہے اور رو کے دسینین کیا دساؤں نماز پڑھ دیاں ہی علی دیاں دھیاں رو دیاں خدا جان دائے جتنا توں تھکا بیٹھیں اتنا بہنا عبادت ہے صرف ایک یا دو وین میں کہ تیر رک گئن ابن سعد کہو تیر کیوں رکن وے ایک ملون ٹبے تے چڑھ کے آدھے دور کھڑو کے حکم لینا یا کے دیکھتا صحیح ہون تھا دھی ملن آ گئی ہے بی بی ہائے قبول کری بس ہو گئی میرے سے جی مکر قبلہ مولا جان دے قدیم یزداری و مولا دے مدہ خانی ابن سعد کہ تیر مارو میں تو نہیں آکھیا تیر روکو انہ تیر کا مانت پائیں امام حسین نے اولے اولے دھی اب آئے تو لکاونا شروع کی تھی دھی کو مسافر جھولی ملا کے ریا روا بن وچ دھی کو لکا کے دھی کو مسافر جھولی ملا کے ریا روا میں تو سمجھے تھکے بیٹھے ہو جی نوکرا دھی کو مسافر جھولی ملا کے ریا روا بن وچ دھی کو لکا کے لیکن میں چاہنا ہیک واری اس سارے آندھی ہنجوان دی تسبیح ٹر پوے دے دعا مانگو دعا مانگو مولا جان دے تو سارے سارا دی میں لے داریاں مجالس بھرپور عزداری ہوندی رہی ہے کوئی قصاری نہیں کوئی گلہ ہی نہیں یہ تقاضا ہے بشریت لیکن آپ دسو نیاز واسطے حاج صاحب نیاز واسطے خیرات واسطے قبلہ حیوان جو ذبح پہ کرنے ہونے ہیں نا اس لے چھوٹے بالاں کو اوپر کرے کیوں اے رات نکل دی نہ دیکھیں جاندار کو حیوان تڑپ دی نہ دیکھیں ذبیحہ جانور کو اے تڑپ دی نہ دیکھیں اللہ داش کی وے کھڑاریا شمر پسے گردن غریب حسین دے پسے گردن تے ضرب مارے خنجر دے چارے خنجر دے نال امام حسین دے پسے گردن رت سین دے چہرے تیا ہویا نکے نکے ہتھاں نال باب دے رت پا کر کے آ جی اے نوار میدان نمازی بابا اے ہوے زدار ہے میں کرے پہنچے میں نے قبول کری کی بابا نوکر ہو گئی حصے جنگ جی قبلہ سرکار میں نوکر قبلہ بہو میرے گھر کے جتا بابا کسدا تسے گل دیرت ویچ ریا بوری کا پسدا بہو میرے گھر کے جتا بابا کسدا تسے گل دیرت ویچ ریا بوری کا پسدا Yeah.
کو سارے بولو بابے کو بابے کو ملی ہے پر پل دی مقدال اتے جی کو ملی ہے پل پل دی مقدال انہیں سن دے پہوے نا سید رسیاں لے ہتھاں تے بابے دا سارا جڑا گھر نماز واسطے جا نماز وچھے نہیں جائے نماز جو گھر وچھے نہیں کوئی معصوم بچہ ہوئے بھامے دھی ہوئے بھامے پتر جا نماز دینا لاکے بہنی میں دے بہنی میں دینا سرکار امام حسین علیہ السلام نافلہ نماز گھر نماز پہ ادا فرمانے سین معصوم باب دنال باب سرکار امام حسین نماز دے بعد جدا قرآن دی تلاوت واسطے این کیوں نہ آکھا قرآن امام حسین دی زیارت واسطے آمادہ ہوئے نا بی بی آدی ای بابا اے قرآن میں چاہ بھاوا چھوٹی جی جھولی بناویا پاک سین مولا فرما منا چاہ بے میرا بچرا پاک سین ہتھا تے قرآن چاہویا مسے وطن آلے اوڑی لاتا جو ہے مسے میں پیادا امام حسین علیہ السلام دو آیتاں دی تلاوت فرماوے نا دو آیتاں پڑھن تے کتنا وقت لگ دے دو آیتاں دی تلاوت مسے فرماوے نا سین مسوما فرمے دی بابا میرے ہاتھ تھک گئے دھیرے پیٹے قرآن گل کے گسلیاں تے بوسے دے کے فرمے دین قرآن دا وزالی میں چاہ سجدی رسیاں کیوے پیسے نکیاں نکیاں بھائی بابا دے بھلے کہا کہ آدھی بابا دے سوزا سہی ہے رسانا دے کہے کوئن میں آکھے زندہ نے شام چبابے دا سارا ہے وین کر کے آدھی بابا کی گال بدری تھی گئی ایک وین بیا ایک وین بیا ممکن ہے جیتا ہے توجہ چاہ کیتی تھی انہیں جھک نمہ مین پڑھ سچا جتھا جتھا زدار بیٹھے ہو خدا جان دے بی بی وین کی تے نگری حلی شام دی کچھ روایت ہوندن ڈولو سفرہ دیا او میں صدقے تھی ماں سال جو دیاں علی دیاں مہمان رہ گئین زندان شام دے پچھلے پاس اگلی آئی لوگ گزر دے آنے ایک دن زندان شام دی دیوار دے نالوں کوئی مریض گزریا مدد دا دیوار دا آسرا گھندہ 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 جڑا گھر گئے نا صحتیاب ہو گیا گھر دے وینیا تئی صحت اس دے گھر آنے پوچھے تو مدد دا مریض آنے اے اچانک صحتیاب کیونکہ اور کوئی پتہ نہیں زندان علی گلی چھو گزریا اچھا حد مک گئی کوئی بہن غریب ہو بیا زندان دی دیوار دی چھانچ بے ونیا کچھ عرصے دے بعد رزق جتنا وسط برکت لوگاں کو پتہ لگ گئی دیوار اچھ کچھ ہیں مولا سجاد کل کٹھے ہو کے آگئے سجاد مولا این دیوار اچھ کوئی کرامت ہے او میں صدقے میں آکھے سجاد مولا انہ تے آکھے شام دا کہہ دی زبان کو طاقت نہیں نا او میں صدقے تھی ماں رت رو منا لے دی رت وطیے فرمینن دیوار اچھ کوئی کرامت نہیں این دے اولے تے علی دی دی دا مسلح اکبر دی ماں بیٹھ دی تے کیا لگ دائے این زندان شام دی کیڑی کیڑی گل سنا ماں جنیا دیوارا اپنی جات قائم آج بھی تے کچھ شوائد مل ویسے بی بی آگے بارا بابا میں کو گوڑی انار مجھے دے رہے کہیں آکھائے آکھا کہیں وطنہ تے جنہ سین کو
پاک اما چاہی کھڑی ہویا نا امام حسین فرمیندے نا میں چاہواں اجا امام حسین چاہی کھڑے ہوندے ہیں مولا سجاد آدے نا میں چاہواں امام سجاد چاہی کھڑے ہوندے ہیں علی اکبر آدے نا میں چاہواں اجا علی اکبر چاہی کھڑے ہوندے ہیں مولا باز دیوں علی ہاتھ ہیں فرمیندے نا نا پر چاہوے سمے کو آن نالا کے پیشانی چمکے پوچھ دے آوے میں کہنا بابا بی بی آئی دے اپنے تے تو سا پوچھ دے آوے میں جواب دے دیا ہے بی بی آئی دے بابا آج زندان جدی پوچھ دیا ہی میں کجھا سا میں کہنی دیا امام حسین تسے لبلے تو امام حسین بھی دیئے بی بی آئی دے آبا امام حسین بھی دی لیکن بابا توجہ ہٹ دیئے ان دی تھوڑ جی کو گھٹاؤ بھجن بس انہ کو لفظ سمجھا میں میں کہے زندان شام دی چھت کوئی نہیں میں کہے دا دو سترہ ایک منفرد جی روایت قبلہ سنے نا اسے تے شاید میں دعا چا مگا ماں یہ ایک وین بیا پڑا او میں صدقے تھی وہاں امیر المومنین دے حرم دے نال کتب خانہ بہو وڈا حرم دے وچ سرکار امیر کائنات دا ان دے وچ کوئی نادر و نایاب کتابہ موجود ہے میں تے مولوی قمر نجفی ون کی اس کچھ وقت گزرے نہیں ہیں جدا ہووے وقت خدا جان دے دو ستنا دی روایت نہیں کوئی عجیب روایت سارے جان دے ہو نا چھت کوئی نئی زندان شام دی پرندے گزر دیا بی بی پوچھ دی ان روایت چ لکھا ہے بھی کچھ پکھی اتنا خوبصورت ہوندے ہیں جڑے دیوار شام تے زندان دی دیوار تے آ کے بہ ویندے ہیں روندا ہویا کوئی معصوم بچہ ہوے نا اوندے سامنے پکھی چا رکھو کوئی بھی پرندہ آ ونجے اوندا دل بہل ویندے روایت چ اے جملے دو سطراں دے درجن کچھ پرندے اتنا خوبصورت ہوندے ہیں کہ او دیوار تے آ کے بہندے ہیں اہل شام دیکھ دیکھ کے پرندیاں کو آدیاں اے اتھوں دیتا نہیں کتاب والے لکھے او پرندے در اصل اللہ دے ملائکہ ہاں او این واسطے آبانیاں متا دھی حسین دی لحظہ چھپ کرے تے سین رو کیا دی جائیں تو آکو بھیجائے او کو آکھو بابے دے بغیر نہیں نہیں بھدی او زندان چ دیکھ پرندیاں کو زندان چ دیکھ پرندیاں مکے نہ پیاں تو تھک کے بیٹھے ہو ہک دا ایک وین بیا زندان چ دیکھ پرندیاں کو معصوم ہائی فرمے دی تسا ہو آزاد میں کہے دینا زندان چ دیکھ پرندیاں تھے معصوم ہائی فرمے دی تسا ہو آزاد میں کہے دینا آزاد میں کہہ دے رہا اوپن لکھ احسان میں کہہ رہا زندان چھ ملا رہا دے ہو اوپن لکھ احسان میں کہہ رہا زندان چھ ملا
آزاد میں قیدنا خدا جاندا ہے دعا دے ہتھ شاہ میں میں سمجھ زیارت پیا پڑھدا سلام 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 سر تے جڑا سلام سر تے جڑا تیغاں وچ کٹی داریا تے بھیڑی دے جاریا سلام سر تے جڑا تیغاں وچ کٹی داریا تے بھیڑی دے جاریا سلام سر تے جڑا میں جو دیکھ تیری حید آزامنا سلام سر تے جڑا زلفاں تو چوی داریا تے بھیڑی دے داریا سلام سر تے جڑا زلفاں تو چوی داریا تے بھیڑی دے داریا سلام سر تے جڑا زلفاں تو چوی داریا تے بھیڑی دے داریا بے رحم سیخاں دیاں نوکاں وچ پوی داریا تے بھیڑی دے داریا قلب صادق دے قبلہ قلب صادق دے درجات بلند ہوویں لکھنؤ والے میں تو پہلے مجلس پہ پڑھ دیا نا جی 92 وچ اسلام آباد ایک سال کٹھے پڑھ دے پیا یہ جڑے بڑے مولوی ہوندے نا کوئی لمبیاں لمبیاں روایتاں نہیں پڑھ دے دو سطراں پڑھ دے انہاں آکھے ممبر تے بیٹھ کے انہاں آکھے مجلس تے خدا جان دے کتنا سمجھ سہی گل کو اج اے میڈیا دا دور میں خود بیٹھا ہم نا انہاں دے بعد پڑھنا کوئی عجیب منظر بن گیا انہاں آکھے میں تو کو آکھا نا مجمع کو نا آکھیا ڈاکٹر قلب صادق میں تو کو آکھا بھائی قران چ کوئی آیت لکھنی ہے قرآن چاہ گئے نو تو سا قرآن چاہو میں کوئی آیت دیکھ کے مل سب انہاں آکھیا بھی میں او قرآن دی چو آیت کوئی پڑھ کے قرآن اپنے نال رکھا نا ممبر تے تو آدھے چو بندے کھڑے ہو ویسن قبلہ قرآن کو جھولی چ پا گئے انہاں آکھیا کتنا مسائے پڑھا تے تو رو سے انہاں آکھے رومن وست یہی کا گل کافی ہے جتھا ملاؤں دے قدم اینو تھائی قرآن سر دیکھی خدا نے جیڑی جا بولی بطول دی جھولی او تلوی تخت دی پوڑی اتے رکھی داریا ایتے بھیڑی دے جاریا سلام سر تے جڑا تیغاں وچ کٹی داریا سر دیکھی تے خدا نے جڑ جا بولی بطول دی جھولی او تلوی تخت دی پوڑی اتے رکھی داریا
تے بھیڑی دے جاریا سلام سر تے جڑا اتھائی مکیسا زندگی باقی راج کے مکان ڈیوائے جی رہی زندگی تے انشاءاللہ تعالی محرم علی مجلس یزید تخت بھائی کیا کہے بچی بول دی نہیں مولا سجاد فرمائے بولین دی ایک این روایت دی ایک ستر تو سا سنی ہوئی ایک نہیں سنی ہوئی ہمیشہ سن دیو مولا فرمائیں دے گل دیاں رسیاں ڈھلیاں کر ایمیں نا بلا ایمیں ہیں نا لیکن مولا دو گلہ فرمائیں دے مولا فرمائیں ایک تائیں دے گل دی رسی ڈھلی کر رو جا شمر کو آنکھ دربار تو باہر ونجو یزید دے او کیوں رت رو منا لا دے شمر سامنے ہوئے تا میرے نال ہی نہیں بھولے دی اے شمر تو اتنا ڈر دیئے میری زنجیراں دے پچھو لک دی رہ ہوئے نی شمر دربار دے باہر لگا گیا سین قریبا کھڑی ای ملونا کہ حسین دی دیئے بی بی فرمایا بابا باؤں پیار کریں داوی سفرہ تے جو ونجیا کوئی شائع گے ناویا بی بی فرمے دیا کھجوراں میں کبڑیاں پسند اے لائین آدھے میں کھجوراں نے وکھا سے بی بی رت رو منا لے دلٹھے فرمے دینا کر جوڑ اور رو منا لے حسین مسومہ کی تیے وال ہویا کہیں کہیں ظالم کوئی اشارہ کیتا ہے کوئی تشتا ہے جیندے اتے رومالا اللہ جان دے آدھے رج کے کھجو رکھا رسیاں لے ہتھا نال دھی رومال اٹھایا ہے تا کھجو را نہیں بابے دا کٹویا سار تیم اکھا چھپا کے بشیر پیو دا سر مسوم آکو ہائے یقیم آکو جیڑا خجوراں دے دھوکے تے پیش ہون داریا پیتے بھیڑی دے جا رہیا سلام و سار کبلا منگا اونچا دعا اچھا خدا جان دے اے ہو گئی کافی بند اتھائی وکھری خیرات اتھائی میں دعا منگوینا پیا تواریاں زحمتاں تمام لیکن پتہ نہیں اج سارے دین دے وچ کہیں ہوں یتیم دا وین پڑھیا یا کوئی نہ جے کو ماں اوکھا پلیندی رہیے ہر سائن اپنے حصے دی مکان آ کے جھلیندی جو ہے ماں امیر قاسم دی آستے متا بیٹھی ہوئے متا کوئی میرے قاسم دائی وین پڑھ دا ہوئے اتھا ہی ختم بھئی خدا جان دے اتھا ہی ختم کوئی ہک انداز نہیں خیرات دا ماتمی ہمیشہ آدن ماتم کراؤ گری آلے آدن سے دو وین پڑھو تاریخ آہدی جدہ حسان دا چند پامال تھیا وہ ججیدہ تاریخ حدیع جدہ حسن بچن پامال تھیا وہ ججیدہ ہورے بطان نفیسوں تے وجدہ ہورے بطان نفیسوں تے عمر بھجا جدیدہ تاریخ حدیع سال دا چند ادوار سلام پر ضرورو تاریخ دیئے جدا سال دا چند رمیان بتیا وہ ججیدہ صحبہ کی ہن آئی دے چہرے جدا پر خود پر وجود آئے صحبہ کی ہن آئی دے ہتھ ہی دے بڑے
امام حسین دا غریب حسین دے زخمی حقاں دا واسطہ اے جڑے اولاد واسطے سکدے نو حسین دی اجڑی جھولی دا واسطہ اے جڑے گھر دے وچ نو چھوٹی چھوٹی قبر بناویا ایک قبر تے دی دے تر رکھیا بھائی قبر تے پتر دا چول رکھیا جی ای ماں اجڑ گئی ای رو کے میری سین اج وی وین کرے دی میں کہے تو لوری تے واسطے پلٹی آو مات جانے بیبیاں دی وسدیاں ماوا تے جلا کول ہوئے اولاد میں کہے کولوری میرا لائی ماں حسین شہزادے دا واسطہ آئی بے اولاداں کو حیاتی آلے عزدار بچڑے عطا کر میرا اللہ معصوماں دے زخمی حقاں دا واسطہ آئی جک مسلے تے امام حسین بوس دے کیا دے میرا اللہ اے کوئی رسیاں دے نام دے آتین میرا اللہ امام حسین دے آخری سجدے دے وقت آئی ہونو لج پال دے دور کوئی تاخیر نہ ہوئے جڑا پر دے گئے بچ رت بیٹھا رو گئے میرا اللہ امام حسین دے آخری سجدے دے وقت آئی اے خرچ تمام عبادت عظمت شمار فرما اللہ جاندا ہے ہر کوئی پیا وسدا ہے اجڑ گئیاں نی علی دیاں دھیاں میرا اللہ پاک ویڑا وسے اے جندی تانگ دے وچ علی دیاں دھیاں روندیاں دنیا تو ٹر گئیاں نو بچڑے کو سیرے پاویں اللهم کن ولیکا الحجت ابن الحسن ہاتھ دعا دے بلند صلوات کا علی والا باویں فی آل سات و فی کل سات من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوى وتمتعه فيها طويلا برحمتك يا ارحم الراحمين باواز بلند سلوات متوجہ زیارت اندے وچ